مومنین دے نال انہاں نوں مرتبہ کیا عطا فرمائے دے اولیاء کاملین الذین آمنوا وکانوا یتقون انہاں نوں مرتبہ کیا عطا فرمائے دے بخاری شریف کی حدیث پاک آقا علیہ السلام نے ارشاد فرمایا لا یزال عبدی یتقرب الی بالنوافل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بندہ مومن مسلمان بندہ نفل پڑھ دے میرا اتنا قرب حاصل کرنا ہے اتنا قرب حدیث یہ بیان کرنے والے آقا علیہ السلام ہے فرمان اللہ دا ہے بیان آقا علیہ السلام فرما دے پہلے حدیث قدسی ہے بخاری شریف کے اندر حدیث پاک کتاب رقاق کے اندر آقا علیہ السلام نے ارشاد فرمایا اللہ پاک فرما دے بندہ نوافل پڑھتا اتنا میرے قریب ہو گئے تھے کتنا فرمایا کنت سمعہ الذی یسمع بہ میں اس دے کان پڑھ میں تھا جن کنا دے نال دے سن رہے کانا یبصر الذی میں اس دے اکھاں پڑھ میں تھا جن دے نال لے دے کانا بصر الذی یبصر بہ میں اس دے اکھاں پڑھ میں تھا جن دے نال لے دے فرمایا میں اس دے ہاتھ پڑھ میں تھا جن دے نال پکڑ دے نپین دے فرمایا میں اس دے پیر پڑھ میں تھا جن دے نال وہ چل دے اور اللہ وحدہ لا شریک جسمانی پاک روحانیت پاک اللہ پاک حق اس دے قد اس دے نقش اللہ کریم جل وعلا جنہیں اس دی شان دے لے کے اللہ وحدہ لا شریک فرماتا ہے میں اس دے ہاتھ بھی پڑھ لیتا ہوں اس دے کان بھی پڑھ لیتا ہوں اس دے پیر بھی پڑھ لیتا ہوں مطلب کہ علماء کرام شارحین لکھتے ہیں کہ اللہ پاک جل وعلا دیا رحمتہ اس بندے دے شامل حال ہو گئی ہے بولتا وہ بیٹھا ہوتا ہے سنتا وہ بیٹھا ہوتا ہے سنن دی طاقت اللہ کریم کرنا دے اندر آپ بھی عطا فرما دے نبیندہ کہے شہر وہ بندے نپان دی طاقت اللہ پاک دی اپنی آوے گئے چلتا وہ پیا ہوتا ہے چلن دی طاقت اللہ پاک دی اپنی آوے گئے اے اللہ کریم جل وعلا دنیا دے مومن مسلمانوں اپنی محبت دا صلہ عطا فرمائے اپنا محبت دا صلہ عطا فرمائے دوجی حدیث سنو آقا علیہ السلام نے ارشاد فرمایا آقا علیہ السلام ارشاد فرمایا من تقرب منی شبرا تقربت منہ ذراع فرمایا جڑا بندہ ایک گیٹ میرے قریب تھی نہیں ایک گیٹ میرے نیڑے تھی نہیں فرمایا میں اپنی شان دے لائے اس دے دو گیٹ نیڑے تھی نہیں ومن تقرب منی ذراعا تقربت منہ باع فرمایا جڑا بندہ دو گیٹ میرے قریب تھی نہیں میری رحمت اس دے پورا قاس قریب تھی نبی پاک صلی اللہ علیہ وسلم کی حدیث پاک زبان نبی علیہ السلام دی کلام اللہ دا اے بھی حدیث قدسی ہے بخاری کے اندر حدیث موجود ہے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اللہ پاک جل جلالہ ارشاد فرماتا ہے من اتانی یمشی آتیتہ ارولتن بندہ اپنی طاقت دے نال اپنی استطاعت دے نال اپنی ہمت دے نال ٹور کے آندے میری رحمت دوڑ کے اگے بچ کے ان استقبال کریں گے سیدی مرشدی غلام ہے رسول کے غلام ہے غلامی رسول میں ہوگی قبول ہے کون عشق مصطفیٰ توجہ ہے میرے پاس آقا علیہ السلام نے ارشاد فرمایا ومن اتانی یمشی جیڑا بندہ ٹور کے آوے چل کے آوے قدمہ دے بعد ٹور کے آوے آتے وہ ہر والا تن اللہ پاک فرماتے ہیں ساری رحمت دوڑ کے اگے بڑھ کے من کے اس نے استقبال کری دیئے اور تریجی حدیث پاک تفسیر حسابی کے اندر حدیث پاک کو پڑھتے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ان اللہ تعالی نظرتاً علی کل یوم و لیلۃ اللہ وحدہ لا شریک بندے مومن تے ہونا کہ میں عرض کرنا ہے بندے مومن کون بندے مومن تے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اللہ وحدہ لا شریک بندے مومن تے 360 رحمتاں ہر دن تے ہر رات دے شامل ہیں
تے ہر رات کے اندر بندے مومن دے اوتے الذین آمنوا وکانوا یتقون، اس بندے مومن دے اوتے اللہ وحدہ لا شریک دن رات کے اندر 360 رحمتاں نازل فرماتا ہے۔ اے ہے بندے مومن دی شان، اے ہے اولیاء کاملین دی شان۔ آؤ جنہاں حضرات دی پیران پیر پیر دستگیر وحی الدین عبدالقادر جیلانی المعروف غوث اعظم رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر اساں تساں یہ محفل بناتے سجاتے یاری شریف کی محفل دے اندر اساں تساں جمع ہے، انہاں دی شان اللہ کریم نے کتنی بلند و بالا فرمائی ہوئی۔ اے شان تہے عام مومن مسلمان دی، عام مومن مسلمان جڑا الذین آمنوا وکانوا یتقون، ایمان بھی کامل ہے، عمل بھی کامل ہے، یہ شان اس دی بولو جیڑی اس ولی دی شان کتنی ہوتی جیندہ فرمان ہے کلو میڈا قدم ہر ولی دی کر دیتے ہیں۔ اسادت والے شیر سے کہیں پیر دا ہاتھ آوجے اسا بھولے نہ اس سماتے لوگن واتے ہیں میرے شیر سے فلان پیر دا ہاتھ ہے، اس پیر دا ہاتھ ہے تے جے پورے پیرہ دے پیر پورے پیرہ دے اتے گردن دے اتے جے پیر دا قدم ہوئے اس دی شان دا عالم کتنا ہوتی۔ ہر پیر ایماندار مومن مسلمان اس دی گردن دے اس دے اتے اللہ پاک 360 رحمتاں وساوے، مومن مسلمان اس دے اتے اللہ پاک 360 رحمتاں وساوے، ہر مومن مسلمان دے بولو اس پیر دی عظمت کا کتنا عالم ہو سی، جس پیر جیڑا پیر سارے پیران دا بھی پیر ہے، سارے غوثان دا بھی غوث ہے، سارے کتبان دا بھی کتب ہے، عبدالہ دا بھی عبدال ہے، اس پیر دی شان دا کتنا عالم ہو سی۔ آؤ اساں آج محفل پڑھاتے سجاتے اساں بیٹھے جو ہے انسانوں کہیں پیرہ دے پیر دی محبت نسی کہے نہ ساری انہاں نال ملاقات، نہ انہاں نال ساری زیارت، نہ اساں انہاں دی زندگی پائی، نہ اساں انہاں دی باز و نصیحت دی محفل دے اندر بیٹھے، نہ سارے والدین، نہ سارے والدین دے والدین، نہ انہاں دے والدین آپ دی سندے وصال 561 ہجریہ 561 تقریباً پورے 9 سال زندہ پہ آقا تشریف گن گئے وصال فرما کر صدیاں بعد اے دنیا دے ڈنک جو بجدے پہن آخر اس دے بیچ اثر کیا ہے۔ اس سوالہ دے جواب حدیث پاک بخاری شریف مسلم شریف کی سنو، آقا علیہ السلام نے ارشاد فرمایا، توجہ ہوئی نا میرے پاس ہے، آقا علیہ السلام نے ارشاد فرمایا اذا احب عبدا دعا جبریل علیہ السلام، جس ویلے اللہ وحدہ لا شریک اپنے کسے محبوب بندے نال پیار کرنا چاہتا ہے، پیار کریں دے، پیار اللہ دا ہو پہنتا ہے، کیونکہ مومن مسلمان بندہ اللہ دے نال پیار کریدا اتنا آگے بات چکے اللہ وحدہ لا شریک اس دے نال پیار کرنا شروع کر دیتا ہے۔ ہن اللہ کریم جل وعلا جس بندے دے نال پیار کرنا شروع کریں دے دعا جبریل علیہ السلام کو سبحان اللہ۔ مسلم شریف کی حدیث پاک کوئی قصہ نہیں، کوئی کہانی نہیں، کوئی کسی قسم دی بناوٹی کہا نہیں، بڑی ذمہ داری دے نال مسلم شریف کتاب البر والصلہ دے اندر حدیث پاک آقا علیہ السلام نے ارشاد فرمایا جس ویلے اللہ وحدہ لا شریک کسی مومن مسلمان بندے دے نال پیار کرنا چاہتا ہے، پہلے اللہ پاک جل جلالہ دعا جبریل علیہ السلام، اللہ وحدہ لا شریک جبریل امین علیہ السلام کو بلاتا ہے، آ جبریل ادھر آ۔ جبریل امین علیہ السلام آگئے، اللہ کریم نے ارشاد فرمایا انی احب فلانا فاحبہ، اے جبریل امین میں فلان بغداد دی بستی دے اندر لاہور دی سرزمین دے داتا صاحب رحمت اللہ تعالی علیہ سیوان دی سرزمین
سباق دے نال غلام حسن پیر سباق دے نال محبت کرینا اے جبریل تو بھی انہاں دے نال پیار کر تو بھی انہاں دے نال محبت کر تو بھی انہاں دے نال محبت کر جس ویلے اللہ وحدہ لا شریک اپنی شان دے رہے محبت کرنا شروع کر دیں جبریل امین علیہ السلام محبت کرنا شروع کر دیں اللہ پاک جل جلالہ فرمائے اے جبریل وہ اجتر آسمان تو تحریک چل چکی ہے یہ نہ ہوئے آسمان دے اندر راون والے کوئی اس پیار تو خالی نام نانا فرمایا اے جبریل ثم ینادی فی السماء آسمانہ دے اندر منادی کر اعلان آسمانہ دے اندر اعلان کر کہ اللہ اللہ ہو کے جبریل جبریل ہوں گے فلاں مرد کلندر دے نال پیار کریں دے اے آسمانہ والو اے فرشتو تو سبھی میرے اس بندے دے نال پیار کرنا شروع کر دو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ غوثیہ عظمت و شان اولیاء